سب سنگین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جتنے سنگی دور بیٹھے ہو قریب آ جاؤ تاکہ جلدی گل مکا دیئے تے سناخان رسول تشریف لا چکے ہیں۔ بھائی محمد نواز قمر سیالوی میرے پیر بھائی نے، تو جلدی گل مکائی جائے۔ احباب محبت فرماؤ جلدی جلدی چوں یاراں دے نام دے 4 قدم اگے آ جائے۔ اسی چوں دے بھی منن والے ہاں تے پنجاں دے بھی منن والے ہاں، پنجاں دے نام دے 5 آ جائے۔ اگاں نکل گئے مدینے والے دی بارگاہ پہنچ جا سکتے۔ درود پاک پڑھیے۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی لب کوئی زبان خاموش نہ رہے، ہر زبان تے حضور دا ترانہ ہوئے پڑھیے. صلاۃ و سلام علیک یا رسول اللہ. وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم المعصومين.
حمد و صلاۃ تو بعد سٹیج دی زینت علماء کرام نعت خوانان شیر لسان میرے سامنے تشریف فرما حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے علماء شمع توحید و رسالت دے پروانو عزیزہ محمد ظہیر عباس انہوں نے اپنے گھر اپنے حبیب دی بزم سجائی دعا ہے اللہ انہاں دی اس کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور دیگر جتنی انہاں دی معاونین نے اللہ سب نو جزائے خیر عطا فرما کے دین دنیا دیاں بلائیاں عطا فرمائے سنگی اور ساتھیو قبلہ شاہ جی نے آپ احباب نو بڑے خوبصورت انداز دے اندر شان مصطفیٰ مقام مصطفیٰ سنایا ہے اور سمجھایا ہے میں بھی اپنا حصہ ڈالاں گا سرکار دے نوکران دے اندر نام لکھوان دی کوشش کراں گا بچے نو بیٹھن دیو تے بچے ہی مستقبل ہوندے نے چاچو تسی بیٹھ جاؤ چاچو غلام حسین سارے سنگی کری دھیان میرے ال کرو تے گج کے بولو سبحان اللہ میں درود بھی آکھیا تسی بڑا مٹھا پڑھیا ہے شاید میں نہولا پہ لیں دے ہو بھی ہر جمعے دے سن لینے ہیں زینے چگل ہر جمعے ہی سن لینے علامہ صاحب نو شاہ اور ان کدی کدائیں سنے ہیں شاید اس تو اولا پہ لیندے ہو ان یہ دساں جیڑی چیز مفت دی لفظی ہوئے نا قیمتی بڑی ہوندی میں قیمتی نہیں جڑے میں جملے بولنا ہوں دی گل پہ اے نہ سمجھا کرو کہ سٹیج تے پڑھنا لا امتی یا سید کسی برادری دے نال تعلق رکھ دا پہ ہوئے اساں برادری تے نہیں نہ دیکھنی اساں دیکھنا ہے گل کس دی کردہ پہ اگر تھوڑے بچوں کوئی آدمی اٹھ کے اس مقام تے آ جائے میرے سر دا تاج کیوں اس دی وجہ بیلی آئے میں ذات نہیں پیا تکدا میں مدینے والے دی بات پیا تکدا توجہ ہے حضرات کسی بندے نو ہلکا محسوس نہ کیتا کرو جیڑا اس منبر تے آ کے بول دا ہے عام نہیں بول سکدا جدے تے سرکار دی نظر عنایت ہوئے سرکار قبول فرما لین تاں ایتھے آ کے حضور دا ذکر بول دا ہے سنیے میرے اللہ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اے حبیب سونا اساں تیرے ذکر نو تیری خاطر بلند کر چھڑیا نہیں جس نے ملا دے تے وقت حضور دے آن دی راہ تے سنیا دا مجمع تے وقت بشیر کلونی دا اتنا مٹھا بولے اتنا ٹھنڈا بولے پھر سواد نہیں ہوندہ ہاتھ کڑ کے بولو نا نعرہ رسالت نہیں سنیاؤ تھوڑی آواز سرگودے تک دے جاوے نا سرگودے تو چل دی ہوئی گنبد خضرات دے وچ حضور دی بارگاہ پہنچ جاوے بیلیا سرکار فاصلہ نہیں تک دے میرے نبی پاک سرکار دی حدیث مبارکہ ہے مسلم شریف وچ حدیث ہے میرے نبی فرماندے نے انی لعارف حجرا بمکہ تا کانا یسلم قبل ان ینزل علیہ میرے نبی فرماندے نے میں اس پتھر نو جانداں جیڑا میرے اعلان نبوت تو پہلے میرے تے درود پڑھ رہا نہیں جملے دا مول نہیں پایا جملہ سمجھیا نہیں جے سمجھے ہو تے پی گئے ہو بیلیو میرے نبی فرماندے نے میں پتھر نو جانداں جڑا میرے تے میرے نبوت دے اعلان تو پہلے درود پڑھدا بیلیا پتھر بے جان پتھر غیر ذوی العقول بے جان بھی تے عقل بھی نہیں رکھدا تے نظر بھی نہیں رکھدا تے سوچ بھی نہیں رکھدا دل بھی نہیں رکھدا دماغ بھی نہیں رکھدا پتھر ہو کے کہ میرے نبی تے درود پڑے تے مومن ہو کے کیوں چپ رہ جائے او آدنی آ بندے دا دل پتھرے اے بندہ پتھرے جتنیاں گلنا کریے سمجھ کوئی نہیں ہوندی اے گلنا نو سمجھ دا کوئی نہیں بیلیا اس بندے دے
دل نو پتھر تو بھی اگا سمجھ پتھر بھی نبی تے درود پیا پڑھ دے تے دوجی گل اے سن دے جاؤ کوئی یہ سمجھے نا بس ساڈا حضور کوئی نہیں سن دے ساڈیاں کوئی نہیں سن دے اسی کمزور آتے اسی نیویں آ کوئی دل نال سناوے نبی پاک تے پتھراں دیاں سن دے نے کوئی دل نال سناوے تے نبی پاک تے جانوراں دیاں سن دے نے جتنے دکھ لے کے بیٹھے ہو غم لے کے بیٹھے ہو حضور نو سناؤ حضور سن دے وینے حضور دافع بلا نے بلاواں رد کر دے نے حضور رحمتاں عطا فرما چھڑ دے نے میرے نبی نے فرمایا اس پتھر نو میں اجے جاندا حدیث دکھانا میرا ذمہ داری ہے میں دکھاواں گا حدیث مسلم شریف دے اندر موجود ہے میرے نبی فرمایا اس میں پتھر نو جاندا بیلیا جیڑا نبی پتھر نو جاندا ہے ہائے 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 جیڑا نبی پتھر نو جاندا ہے پتھر نو جاندا ہے اور دوجی گل اے وے مولا علی پاک سرکار اس حدیث تے راوی نے آپ فرماندے نے جدوں میں حضور دے نال گزردا ہاں نہ مکے دیاں وادیاں چو مکے دیاں وادیاں چو کوئی پتھر ایسا نہ ہوندا کوئی درخت ایسا نہ ہوندا جڑا میرے نبی تے انج کر کے درود نہ پڑھدا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ ہر پتھر ہر درخت میرے نبی تے درود پڑھدا اور جدو پتھر پہ بول دے نے جدو چرند پرند میرے نبی دیاں ناتاں پہ پڑھ دے نے تے نوکر نو شرمانا تے ڈگ مگانا نہیں چاہیدا سینہ چوڑا کر کے آکھنا جائے نعرہ رسالت آمد مصطفیٰ تواڈے ہاتھ جھنڈے کو نہیں ہتھاں نو جھنڈے بناؤ آمد مصطفیٰ ہتھاں نو جھنڈے بناؤ آمد مصطفیٰ ان ہتھاں نال دوجے کم جو کر لیندے ہو عمران خان دے جلسے چ ہتھ تاں کڈ لیندے ہو نبی دے نام تے ہتھ کڈو نبی دے صدقے اللہ عطا فرمائے جے آمد مصطفیٰ مولا جڑا ہاتھ تیرے نبی دے نام تے بلند ہویا کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے مولا کسی کمینے دے سامنے نہ جاوے جدوں بھی آوے تیرے در تے آوے تیرے حبیب دے در تے آئے آمد مصطفیٰ آمد مصطفیٰ جی ہون تھوڑا ذہن حاضر ہو گیا ہون سنن دا موڈ بن گیا میرے اللہ نے فرمایا سونیا میں تیرے ذکر نو تیری خاطر بلند کر چھڑیا بلند کیا کیتا ہے تے بلند کیتا جا رہا ہے تے کدے واسطے کیتا جا رہا ہے ترے گلاں نے بلند کیتا ہے تے کیتا ہے تے کدے واسطے کیتا ہے اللہ فرماندے نے ورفعنا بلند اساں کیتا ہے بلند اساں کیتا ہے لاکا سونیا تیرے واسطے ذکر آقا تیرے ذکر نو حدیث شفا شریف دے اندر موجود ہے اے او کتاب ہے بزرگاں نے اس کتاب دا تعارف لکھ دیاں دسیا ہے جس گھر دے اندر شفا شریف پئی ہوئے نا اس دے وچ میرے حضور دیاں نعتاں اتنیاں نے جس گھر شفا ہوئے بلاواں نہیں اللہ شفاواں دے چھڑدا ہے ذرا سوچو جس گھر کتاب ہوئے حضور دے حسن دیاں گلاں ہون اس گھر دے اندر بلاواں نہیں ہوندیاں مصیبتاں نہیں ہوندیاں رحمتاں دے ڈیرے ہوندے نے جتھے کملی والے تشریف فرمان ہے کتاب دا نام ہے شفا شریف قاضی ایاز مالکی اندلسی کتاب دے لکھن والے حدیث مبارکہ لکھی فرماندے نے میرے پاک نبی سرکار دی بارگاہ دے اندر جبریل آئے اللہ حضرت امام محمد رضا نے فرمایا نا تیرے در کا درباں ہے جبریل اعظم تیرے در کا درباں ہے جبریل اعظم تیرا مدح خاں ہر رسول و نبی ہے سنیا تیرے در دا دربان دروازے تے نوکری دینا والا جبریل ہے تیریاں نعتاں پڑھن والا اللہ دا ہر نبی تے ہر رسول ہے میرے نبی پاک صلی اللہ علیہ بارگاہ دے اندر جبریل آئے آکے عرض کرتے ہیں یا رسول اللہ اے کملی والے اے بے قراران دے قرار اے رب دے یار مدینے دے تاجدار اے زہرا دے بابا صدیق عمر دے آقا عثمان و حیدر دے مولا ذرا اے دسو اللہ جے فرما چھڑیا سونیا تیرے واسطے تیرا ذکر بلند کر چھڑیا ہے پتہ ہے اللہ کتنا بلند کیتا ہے بندے حضور دے ذکر نو ماپ دینے تول دینے گٹھا مار دینے پھٹا مار دینے آدھے نے جی اتھو تک نبی نو منو اگا نہ منو شرک ہوندہ ہے میں کہا بے جا 4 کتاباں پڑھ کے تیزہ ہوگی حضمائی نو ٹھیک پہ ہوندہ دل چ حضور دا پیار ہوندہ تے کتاباں کروڑا میں پڑھے آتی امام محمد رضا ورگا عاشق بنیا
توجہ ہے حضرات، حضور دی بارگاہ چ یا رسول اللہ اللہ ذکر بلند کیتا تے پتہ ہے کتنا کیتا؟ میرے نبی فرماندے نے اللہ جاندا اللہ عالم۔ حدیث بخاری شریف کے اندر موجود ہے، کچھ بندیاں کو سوال نام یہ میں دسدا میں مولوی ہیں اس مسئلے دا میں نہیں پتہ اوکے تے بیٹھے ہیں ایویں شٹل مار دیندے، مسئلہ کوئی نہیں ہوندا ایویں شٹل مار دیندے نے جی میری انج مرضی ہے۔ بلیا دین وچ مرضی نہیں، نبی پاک سرکار دی نوکری چلدی۔ حدیث بخاری میں موجود ہے، میرے نبی پاک سرکار دی بارگاہ ہے تے میرے نبی نے فرمایا صحابہ او درخت کیڑا ہے جڑا اتو شاخاں تو لے کے جڑاں تائیں سارے دا سارا ہی نفع بخشے۔ تو صحابہ دے وچوں ایک صحابی جنہاں دا نام عبداللہ بن عمر ہے، حضرت عمر دے بڑے بیٹے عبداللہ، آپ نو اس سوال دا جواب ہوندا، آپ نے سوال دا جواب نہیں دیتا۔ جدوں گھر آئے نا کہ اپنے ابا جان حضرت عمر نو فرماندے نے ابا جی ایک گل دساں، انہاں کہا پتر دسو۔ آپ نے فرمایا ابا اج جڑا حضور سوال کیتا ہے نا بہت درخت دا دسو، او کیڑا درخت ہے جڑا سارا ہی نفع بخشے فائدہ مند ہے؟ سونیا مینوں پتہ میں دسیا نہیں، سرکار دا ادب سرکار دا ادب میں دسیا نہیں۔ تو حضرت عمر فرماندے نے پتر جی دس دے میں آتے میرے شملے اچھے ہو جانے ہیں۔ سوال مدینے والیاں کیتا ہے تو عمر دے پتر نے جواب دیتا ہے۔ آپ نے فرمایا ابا جی اللہ و رسولہ عالم، اللہ تے اللہ دا رسول بہتر جان دے نے، حضور دے سامنے بولیا نہیں جاندا۔ میرے نبی نے فرمایا اللہ عالم، اور بزرگاں نے لکھا ہے جدوں سوال پوچھا جائے جداں گل کیتی جاوے دسو جی مسئلہ تے بندے نو مسئلہ نہ ہوندا ہوے نا آکھے اللہ و رسول عالم، اللہ جاندا ہے یا اللہ دا رسول بہتر جاندا ہے۔ اگر علم نام ہی ہوے اللہ پاک اس بندے نو ادھا علم عطا فرما دیندا ہے۔ صرف اتنا جملہ بولنا ہے اللہ اور اس دا رسول بہتر جان دینے۔ جب حضور نے فرمایا نا اے جبریل وہ مالک جاندا ہے، اللہ اکبر، وہ مالک جاندا، اس نے اپنے حبیب دے ذکر نو کتنا بلند فرمایا ہے۔ تو جبریل عذر کر دینے یا رسول اللہ، اللہ پہ فرماندہ اذا ذکرتو ذکرتا معی، سونیاں جتھے تک میرا ذکر ہویا اوتھے تک تیرا ذکر ہوئے گا۔ یہ توحید میری ہوئی سونیا رسالت تیری ہوئے گی، سونیا جے دنیا میری ہوئی تے نوکر تیری ہوئے گی، سونیا جے جبریل میرا ہویا تے نوکر تیرا ہوئے گا، سونیا جے عائشہ میری ہوئے گی تے بیوی تیری ہوئے گی، سونیا جے نماز دے اندر میرے ہم اور میری ثنا کیتی گی، نماز ادو تک قبول نہیں جدو تک تیرے تے سلام نہ پڑے آگا۔ الخصائص القبرہ دے اندر حدیث مبارکہ موجود ہے، اللہ پاک نے فرمایا سونیا اذان دے اندر میں اپنا نام دے رکھیا ہے، ادو تک اذان مکمل نہیں جدو تک نال تیرا نام نہ آج۔ توجہ ہے میرے نبی دے ذکر نو اللہ نے بلند فرمایا، کتنا بلند فرمایا؟ نبی میرے پاک نبی دیاں صفتاں بیان کر دے رہے، جناب حضرت آدم علیہ السلام حضور دے ترانے پڑھ دے رہے، جناب حضرت ابراہیم علیہ السلام جدو کعبہ بنایا نا، کی بنایا؟ کعبہ بنوایا اللہ نے، نقشہ جبریل نے دیتا ہے کہ کعبے دی تعمیر حضرت ابراہیم تے حضرت اسماعیل نے کیتی ہے، پر جے سمجھ جاوے نا گل نو تے تیری سمجھ نو سلام ہے، میں تین سلوٹ ماراں گا۔ کعبہ بنوایا اللہ ہے، نقشہ جبریل دیتا ہے تے تعمیر حضرت ابراہیم تے حضرت اسماعیل نے کیتی ہے۔ بیلیا کعبہ بتاں نال بھریا پیا، کعبے نو وسایا کہ آمنہ دے لال نے، کہیں آگے وسایا ہے آمنہ دے لال نے۔ جدو حضرت ابراہیم نے کعبہ بنایا نا، کعبہ بنا کے آپ نے ایک دعا پڑھی، اللہ نے اس دعا نو قرآن بنا چھڑیا ہے۔ جزاؤ کہتے بولو سبحان اللہ۔ عزیزانی وقار اللہ دے نبی نے دعا فرمائی، کعبہ بنا کے کعبے دے کول کھڑیا ہو کے کعبے دے مالک دی بارگاہ دے اندر دعا کی تھی، ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا
اللہ دے نبی دعا پہ کر دینے اے کریم مولا کعبہ میں بنا دیتا ہے تیری بارگاہ دے اندر دعا ہے مولا ہن کعبے نو وسان واسطے آمنہ دا لال بھیج دے جدو اللہ دے نبی نے دعا فرمائی کہ اللہ دے نبی میرے پاک نبی دی تعریف پہ کر دینے جناب حضرت نوح علیہ السلام جناب حضرت داؤد علیہ السلام جناب سلیمان علیہ السلام ہر نبی نے میرے حضور دیاں نعتاں پڑھیاں نے جدو باری جناب حضرت عیسیٰ علیہ السلام دی آ گئی آپ نے اپنی امتیاں نو کٹھیاں کیتا جنہیں لوگاں نے آج تھن کٹھیاں کیتا تے آکھے آج حضور دیاں نعتاں پڑھیے ان اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے لوگاں نو کٹھیاں کیتا تے فرمایا لوگو میں اپنے تو بعد ایک ایسے نبی دی بشارت دے رہا ہاں جدا نام عرشاں تے احمد ہوئے گا جدا نام زمین تے محمد ہوئے گا عزیزانی جی وقات یہ دا ترجمہ بہو پاک تو کرا لویے یا فرمان میں بے بسم اللہ ہے اسم اللہ دا دیوی گیڑا بارا حد بحد درود نبی تے جس دائے پسارا میں قربان تنہا توبہ ہو تے جنہ ملیا نبی سہارا نال شفاعت سرور عالم تے بچسی عالم سارا جس دا ایڈ پسارا ہو اللہ نے پسارا سارا بنائے ہی اپنے حبیب واسطے عزیزانی جو وقار وقت گزر دارے اللہ جنبی آگے اللہ دی وعدنیت دا پیغام پہنچان دے رہے اللہ دی وعدنیت دا پیغام پہنچ دارے رسالت دا پیغام پہنچ دارے عزیزانی جو وقار وقت آگیا آج دی رات آئی 12 ربیع النور شریف رات جا رہی ہے دن آرے آوے اللہ اکبر کبیرہ انہیرے جا رہے نے چانن آرے آئے انہیرے دور ہو رہے نے چانن آرے آئے رات ختم ہو رہی ہے تاریکیاں مقدیاں پیئے نے چانن آرے آئے دی وجہ کیے بیلیا چانن تا آیا ہے کیونکہ چانن ونڈن والا آ گیا میرے نبی پاک سرکار دی امی جان جناب سیدہ آمنہ پاک فرمانیاں نے جدو میرے لال دے آنڈا ویلا آیا میں کمرے دے اندر کلیاں میرے پاک حضور دے دادا جان جناب عبدالمطلب سرکار کعبہ دا طواف کر دے ذرا تسی بھی بول لینا سبحان اللہ سارے نا بول دے رہ کرو لطف جڑا نا برقرار رہندا ہے موشن نہیں ٹرٹدا نہیں تے موشن ٹرٹ جاندا ہے او کوئی آدمی آ نا
جاٹا سادہ انہیں گڈی لئی تے نال انہیں ڈرائیور رکھیا ڈرائیور جد رکھیا تے اگے آیا کھڈا تے کھڈے تو تن پتا گڈی تیز جا رہی ہوئے تے روکیے تے تھوڑا جا جھٹکا لگدا جو جھٹکا لگا نا ڈرائیور آکھیا جا موشن تروڑ دیتے اس آکھا جٹ اے موشن کتنے دا پوندے اے موشن جناب کتنے دا اس آکھا جی 5000 دا اس آکھا لے 5000 تے دا موشن پوا کے لایا انہیں لیا 5000 ڈیرے دے 4 چپیرے گھوما دیتا جی چودھری صاحب موشن پوا چھڑیا اس گلار تسی جدو چوپ ہو جاندے ہو موشن تروڑ جاندہ ہے موشن نہ تروڑیا گنج کے بولے کرو سبحان اللہ عزیزانی جرکا جدو حضور دی آن دی رات آگئی حضور دی امی جان فرمانیاں نے میرے لال دی آن دا ویلا آگیا جناب عبدالمطلب کعبہ دا طواف پہ کر دینے اللہ اکبر آپ فرمانیاں نے میرے کول بی بی کوئی نہیں جڑے میرے بچے دی ولادت دے اندر مدد کرے آپ فرمانیاں نے میں پریشان ہوئی اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 بیبیاں آئیاں بڑیاں حسین و جمیل قد آور حسن و جمال والی بیبیاں نے جدو میرے کمرے دی اندر آئیاں میں کلی آس پریشان ہو گئی میں آکھیا بیبیوں رات دا ویلا ہے میرے کمرے دے اندر تسی کنے آگیاں کون ہو اپنا تعارف کراؤ جناب سیدہ آمنہ فرمانی نے ایک بی بی نے اپنا تعارف کرایا تے کہندی اے آمنہ میرا نام حوا ہے میں کل انسانیت دی ماں اللہ اکبر دوسری بی بی نے اپنا تعارف کرایا تے کہندی نے آمنہ میرا نام سارا ہے میں جناب حضرت ابراہیم نبی دی بیویاں تیسری بی بی نے اپنا تعارف کرایا تے کہندی نے آمنہ میں اللہ دے نبی حضرت عیسیٰ دی ماں اللہ اکبر چوتھی بی بی نے اپنا تعارف کرایا تے کہندی آمنہ میں فرعون دی آسیہ بیویاں جنہیں حق واسطے جان نہیں بچائی جدو بیبیاں نے اپنا تعارف کرایا میرے حضور دی امی جان فرمانیاں نے اتنی شان والیاں بیبیاں اتنی عزتاں والیاں بیبیاں میرے حجرے دے اندر اج کیویں آئیاں ہو اللہ اکبر بیبیاں تعارف کرا کے کہنیاں نے اے آمنہ مبارک ہوئی تیری گود کے اندر رحمت للعالمین تشریف لے آنے والے نے تیری گود کے اندر ختم المرسلین تشریف لے آنے والے اللہ اکبر کبیرہ اے آمنہ گھبرانا اسی اج شانہ دکھاؤن نہیں آئیاں اسی اج روب چبون نہیں آئیاں اسی اج شانہ دا اظہار کرن نہیں آئیاں اج تی اسی تیرے لال دیاں دائیاں بڑھ کے آئیاں اللہ اکبر کبیرہ میرے پاک حضور دی امی جان فرمانیاں نے میرے جسم انہر دے وچوں میرے جسم منور دے وچوں ایک نور نکلیا جس دے نال میرا گھر روشن ہو گیا میرے گھر جو در و دیوار روشن ہو گئے آپ فرمانیے نے میں دیکھیا جنہیں حضور دنیا تے تشریف لے آئے نے حضور نے آنے ہی اپنا سر سجدے دے اندر رکھیا حضور نے اپنا سر سجدے دے اندر رکھے اپنے حضور نے اپنے امتی نے یاد فرمایا ہے اے بیلیو حضور دنیا تے جلوہ گر ہوئے تامی امتی نے یاد کیتا حضور عرشہ تے جان لگے تامی میرے نبی نے امتی دی یاد رکھیے میرے نبی جدو قبر دے اندر گئے نے میرے نبی دے پترے حضرت قسم ابن عباس فرمانے نے لوگو جدو حضور نو اسی قبر دے اندر رکھیا حضور دے ہوٹ ہلے پیان میں کن نیڑے کر کے سنیا
حضور قبر دے اندر بھی اپنے امتی دی بخشش دیاں دعاواں پہ کر دیا عزیزانی وقار حضرت حفیظ تے بولے آپ فرماتے نے لے کے پہلو میں غم امت نادا رائے امتی امتی کہتے ہوئے سرکار آئے امتی امتی اس مقام تے اللہ حضرت امام احمد رضا بھی بولے احمد رضا بھی بول پین تسی بول کو گل مکا چھڑی جڑے ستے پین گج کے بولو سبحان اللہ سارے ہی ستے پہ ہو اللہ جڑے جاگ دے ہو بولو سبحان اللہ عزیزانی وقار حضرت امام احمد رضا خان بولے آپ فرمانے امتی امتی لب پہ جاری رہا امتی تیری قسمت پھیلا حاضری ہو جائے مل کے پڑھ لے مصطفیٰ جانے جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا إلى الله بإذنه وسراجا منيرا جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل فروز ساتھ پھیلا مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پھیلا آمد مصطفیٰ ہاتھ چاؤ آمد مصطفیٰ چہرہ بددہا سرکار کی آمد منٹھار کی آمد لجپال کی آمد نعرہ رسالہ نعرہ رسالہ زندہ ملاقات باقی وما علیہ الا البلاغ المبین